من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون ایک اکلا بوٹا کچھ بھی نہیں بن بوٹیاں باغ نہ ہوون ایمان دی چادر تاں سجدی اتے شرک دا داغ جنا ہووے ایک اکلا بوٹا کچھ بھی نہیں بن بوٹیاں باغ نہ ہووے ایمان دی چادر تاں سجدی اتے شرک دا داغ جنا ہووے اور محبوب دی عظمت دا رضا کدی گل چراغ نہ ہووے توحید نو سمجھنا مشکل ہے جے دماغ صاف نہ ہووے ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما دے واسطے جڑا ساری کائنات دا حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر اور لاجپالے خالق کائنات دی تعریفات و تسبیحات تحمیدات و تمجیدات دے بعد انگنت لا تعداد اور بے شمار درود و سلام امام الانبیاء سید الاتقیاء شافع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہوں رب العالمین نے اس کائنات دی ہدایت اور رہنمائی واسطے نبی بنا کے مبعوث فرمایا سامعین حضرات پچھلا جمعہ میں اس عنوان تے پڑھایا سی کہ پرفتن دور دے وچ ایک مسلمان دا کی کردار ہونا چاہیے اور فتنیاں دیاں چند قسماں چند فتنیاں دیاں اقسام بیان کیتیاں سی جن دے وچ میں پہلی قسم بیان کیتی سی فتنے دی آزمائش دی مال اور اولاد دا فتنہ شہوت دا فتنہ شک و شبہات دا فتنہ اور اس جدید دور دے جڑا میڈیا ہے اس میڈیا دا فتنہ اور اندے تو علاوہ کچھ فتنہ دا ذکر کیتا سی اور عرض کیتا سی کہ اللہ ذوالجلال نے اے انسانیت
نظام کائنات بنایا ہے، اس نظام کائنات دے وچ اللہ ذوالجلال نے خیر بھی رکھی ہے اور شر بھی رکھی ہے۔ اللہ ذوالجلال مختلف طریقیاں دے نال انسان نو آزماندے نے، کدی مصیبتاں دے وچ مبتلا کر کے، کدی خوشحالیاں عطا کر کے، کدی بیماریاں لگا کر کے، کدی تندرستیاں عطا کر کے۔ اللہ ذوالجلال کدی مال دیاں فراوانیاں دے کر کے آزماندے نے، اور کدی غربت و افلاس والے دن بھی لیا کر کے آزماندے نے کہ انسان اگر فراوانیاں دے وچ خوش ہے تے غربت دے وچ اندی کی حالت ہے۔ انسان اگر چنگے دناں دے وچ خوش ہوندا ہے تے ماڑے دناں دے وچ اندہ رویہ کنجدا ہے، صبر کردا ہے، شکر کردا ہے یا نہ شکری کردا ہے۔ تو میرے بھائیو، آج دے اس مختصر وقت دے اندر عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے وچ میں انہاں فتنیاں تو بچن واسطے، انہاں فتنیاں دے وچ سانو کی کردار ادا کرنا ہوئے گا، ایک مومن اور مسلمان بندے نو کی احتیاطی تدابیر کرنیاں چاہی دیاں نے، اس حوالے نال گفتگو کران گا۔ اس تو پہلے میرے بھائیو، قرب قیامت اللہ ذوالجلال نے ایسے فتنے، آمنہ دے لال علیہ السلام نے فرمایا کہ قیامت دے قریب ایسے فتنیاں دا ظہور ہوئے گا، فتنیاں دی تعداد اس قدر زیادہ ہوئے گی کہ انسان صبح ٹائم مومن ہوئے گا اور شام نو کافر ہو جائے گا، شام نو مومن ہوئے گا، صبح کافر ہو جائے گا۔ میرے بھائیو، چند آزمائشاں، چند امتحانات، چند فتنے ایسے بھی نے جیڑے اللہ ذوالجلال دی طرفوں انسان تے آندے نے کہ انسان فراوانی دے وچ تے خوش ہے، ازمائش دے وچ، مصیبت دے وچ خوش ہوندا ہے یا نہیں ہوندا۔ غور کرتے جانا، صحیح بخاری مسلم دی حدیث ہے، حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ، صحیح بخاری دی حدیث نمبر 3852، حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن انج کر کے بیت اللہ دے سائے دے ہیٹھا چادر دا تکیہ بنا کر کے محبوب کائنات تکیے دے نال ٹیک لگا کر کے انج کر کے چادر دا تکیہ بنا کے بیٹھے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں محبوب نو جا کر کے آئے کہ اے سونے محبوب جی تانوں پتہ نہ کہ آج کل جیڑے کفار مکہ نے، مشرکین مکہ نے سانو بڑا ہی تنگ کر رہے نے، سانو بڑا ستا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت خباب کہندے نے کہ سونے محبوب جی تسی اللہ ذوالجلال دے کولوں یہ دعا کیوں نہیں کر دیں دے؟ اللہ ذوالجلال دے کولوں تسی یہ دعا کیوں نہیں کر دے کہ اللہ ذوالجلال سانو اینا مصیبتاں دے کولوں، اینا پریشانیاں دے کولوں بچا لوے، اللہ ذوالجلال سانو اینا آزمائشاں دے کولوں بچا لوے۔ اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات دے قرآن نازل فرمایا، محبوب کائنات نے قرآن مجید دیاں تلاوتاں فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا احسب الناس احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔
اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے احسب الناس اے سونے محبوب جی انہاں دنیا والیاں نے کیا یہ گمان کر لیا کیا انہاں نے سوچ لیا ہے کیا انہاں نے خیال کر لیا ہے کہ اسی صرف زبان دے نال ہی کہہ دئیے کہ اسی ایمان لے آئے ہیں کیا اللہ ذوالجلال انہاں نو جنت دا داخلہ عطا کر دے گا نہیں نہیں اللہ اکبر کبیرہ محبوب کائنات فرمان دینے اے خباب بن ارت اے میرے کولو آن والے آئے تانوں یہ نہیں پتا کہ تاڑے تو پہلے ایمان والیاں تے کنیاں مصیبتاں آئیاں کنیاں زمیشاں آئیاں انہاں ایمان والیاں نو کس قدر ازمایا گیا اللہ اکبر کبیرہ انہاں نو کتے گرم ریتا تے لٹایا گیا کسے دے سر دے اتے آری رکھ کے ان دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے اور بی بی سمیہ انہاں دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے اور بی بی زنیرہ انہاں دیاں اکھاں دے وچ گرم لوہے دیاں سلائیاں کر کے پھیر دیتیاں گئیاں اللہ اکبر کبیرہ اور حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ظالمہ نے پانی بند کیتا ہے کھانا پینا بند کیتا ہے تے کمرے دے وچ بند کر چھڑیا ہے ایک دن کافر دی بیٹی کہندی ہے کہ میں ویکھاں تے صحیح کنے دن ہو گئے نے اے جیڑا اللہ دوں پکارن والا ہے نبی کائنات دے نال پیار کرنے والا ہے میں ویکھاں تے صحیح اے خبیب کمرے دے وچ بھوکا پیاسا زندہ بھی ہے کہ نہیں غور کر دے جانا وہ کافر دی بیٹی نے جدوں دیکھے آئے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ بند کمرے دے وچ اللہ ذوالجلال دے حکم دے نال ایسے پھل پے ہوئے نے جڑے اس ٹائم منڈیاں چوں مل دے ہی نہیں سن اس ٹائم منڈیاں چوں مل دے ہی نہیں سن اللہ اکبر کبیلہ بہرحال سامنے حضرات عرض کرنا چاہنا ہے محبوب کائنات فرمان دینے اے حضرت خباب بن ارجی تسی میرے کو دعا کروان واسطے آئے جے اس تو پہلے اللہ ذوالجلال نے انہاں لوگانوں انہاں زمایا انہاں ازمیشاں دے وچ مبتلا کیتا انہاں دے مختلف طرح دے مختلف قسم دے انہاں دے ازمائشاں آئیاں انہاں دے اتے عذاب آئے نے انہاں نو سزاواں دیتیاں گئیاں لیکن انہاں نے توحید نو چھڑیا توحید نو نہیں چھڑیا اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال دا قرآن اے ہو بات سانو سمجھا رہا ہے فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وحین الباز اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے اے لوگو تسی یہ گمان کر لیا ہے یہ سوچ لیا ہے ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول اللہ ذوالجلال نے توڑے تو پہلے لوگانوں انہا ازمایا اس قدر انہا دے امتحان لینے کہ او لوگ یہ گل کہتے مجبور ہو گئے متا نصر اللہ متا نصر اللہ
اللہ ذوالجلال دے پاک پیغمبر جی سانو تے دسو نا کہ اللہ دی مدد کدوں آوے گی، اللہ دی مدد کدوں آوے گی؟ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ اس مشکل ٹائم تے صبر کردہ ہے، اللہ ذوالجلال دی طرفوں بیجیاں ہویاں آزمائشاں دے صبر کردہ ہے، بیجے ہوئے امتحانات دے صبر کردہ ہے، مال کے کائنات کل قیامت والے دن انہوں جنت دا داخلہ عطا کر دیں گے، جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اور حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو جدوں ظالمہ نے سولی دین لگے نے، سولی تے لٹکان لگے نے نا، تو پیارے خبیب نے ایک ہوا نو پیغام دیتا ہے نا کہ اے سبا جمن جو مدینے جا کے دیں سنیہائے میرا مکے والیاں اج سولی دیتائی یار خبیب جو تیرا جرم کیے گناہ کیے اس جرم تھی پاہلاور تے کیوں تیرے سنگ لائیا کیوں میں ایکو رب پجیں دار ایہو قصور خطایا اور نام تیرے تو حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دا ایمان تے غور کر دے جانا، حضرت خبیب کہندے نے نام تیرے تو اے محبوبا لکھ ہوئے جند کترا کترن میرا تیتھی مول ڈہارا اور یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے پر نانک سے محبت اندر ہرگز ہرگز آوے سامنے حضرات عرض کر رہے ہیں کہ بعض آزمائشاں اور مصیبتاں اللہ ذوالجلال دی طرفوں آندیاں نے، لیکن جیڑا بندہ اس ٹائم صبر کر جاوے گا اونا مصیبتاں دے وقت اونا آزمائشاں دے وقت صبر کرے گا، نہ شکری نہیں کرے گا، اللہ ذوالجلال دا شکریہ ادا کرے گا، مال کے کائنات اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے، جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اور میں نے یاد آیا آج 22 جمادی الثانی ہے، 22 جمادی الثانی، 22 جمادی الثانی نو خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے۔ 22 جمادی الثانی نو خلیفہ اول دی وفات ہوئی ہے۔ کون ہے ابو بکر؟ جنہ دے بارے محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا فرماندے نے کہ ابو بکر میں ساریاں دے احسانات دا بدلہ چکا دیتا ہے، لیکن ابو بکر دے میرے تے انہیں احسان نے کہ میں ابو بکر دا بدلہ دے سکدا، میں ابو بکر دے احسانات نہیں چکا سکدا۔ اور میرے بھائیو
اللہ ذوالجلال نے قرآن مجید دے وچ بہت ساری آیات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان دے بارے نازل کیتیاں نے. ایک آیت دا ذکر کر کے بات اگے چلاواں گا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول 40,000 درہم نے 40,000 درہم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے او جڑے سارے درہم نے او اللہ دے راستے دے وچ قربان کر دیتے نے, خرچ کر دیتے نے. کچھ ظاہری, کچھ پوشیدہ, کچھ دن نو, کچھ رات نو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے خرچ کر دیتے نے. اللہ ذوالجلال نے حضرت ابو بکر صدیق دا خرچ کرنا ہے انہا پسند آیا ہے, انہا دیئے ادا انہی پسند آئے. مالک کائنات نے قرآن بنا کے نازل فرما دیتا. اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرما دیتا ہے. فرمایا الذین ینفقون اموالہم باللیل الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون. اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرمایا صدیق اکبر دی شان دے وچ, اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو بھی امیہ دے کولوں خرید کر کے انہوں نے آزاد کیتا ہے. اللہ اکبر کبیرہ. اور پیارے ابو بکر جدوں بھی اسلام لے کر کے آئے نے, اسلام تو بعد جنہیں بھی کمزور قسم دے لوگ ایمان قبول کر دے سن, اگر وہ غلام ہون دے سن تے انہوں نے آزاد کروا دیں دے سن, انہوں نے خرید کر کے انہوں دی قیمت ادا کر کے انہوں نے آزاد کر دیندے سن. اللہ اکبر کبیرہ. ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا باپ کہندا ہے کہ اے ابو بکر انہاں کمزور ضعیف لوگاں نوں تو خریدنا ہے, انہاں تے پیسے خرچ کرنا ہے, کیوں نہ ہوئے کہ تو نوجواناں نوں خریدیا کر جڑے مشکل ٹائم تیرے کام آ سکن. پیارے ابو بکر کہندے نے کہ میرے باپ میں انہاں ضعیف لوگاں نوں اس واسطے خریدنا وا کہ مینوں جڑے نوجوان نے مینوں دنیا دا کوئی لالچ نہیں, میں انہاں دے کولوں دنیا دا کوئی کام نہیں لینا چاہندا ہے, بلکہ میں انہاں نوں اس واسطے خریدنا کہ اللہ ذوالجلال میرے تے راضی ہو جاوے. اس واسطے مینوں کوئی فرق نہیں پیندا, میں ان ضعیف لوگانوں خریدنا چاہنا وائے. اللہ اکبر کبیرہ. اور اللہ ذوالجلال نے اس ٹائم بھی حضرت ابو بکر صدیق دی شان دے وچ قرآن بنا کے نازل فرما دیتا ہے. اللہ اکبر کبیرہ. سامنے حضرات پیارے ابو بکر نے سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف دے غلام نے جدو انہوں نے توحید نو اختیار کیتا ہے, کلمہ پڑھے آئے, بڑیاں تکلیفاں آئیاں, بڑیاں مصیبتاں آئیاں. واقعہ سنانا مقصد نہیں, عرض کر رہی ہیں کہ بعض مصیبتاں اللہ ذوالجلال دی طرف آندیاں نے تے ایمان والیاں اللہ ذوالجلال چیک کر دینے, اور جیڑا بندہ اس ٹائم ان آزمائشاں تے پورا اتر دائے اللہ ذوالجلال انہوں بڑیاں شانہ عطا کر دینے. اور سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دے جدوں کلمہ پڑھے آئے تے امیہ نے طرح طرح دے ظلم کیتے, طرح طرح دیاں تکلیفاں دے رہے آئے, مختلف آزمائشاں آ رہیاں نے,
لیکن حضرت بلال رضی اللہ تعالی عنہ پریشان نہیں ہوئے، گھبرائے نہیں، توحید دا دامن نہیں چھڑے آئے، اللہ اکبر دا نعرہ نہیں چھڑے آئے، اللہ اکبر کبیر آئے، اور مالک کائنات نے شان کی دیتی ہے، مقام کی دیتا ہے، انہاں نو عظمت کی ملی ہے، چل دے زمین تے نیت قدمہ دی آہٹ جنت وچ سنائی دین دیئے۔ جڑا مصیبت دے وقت صبر کرے گا، آزمائشاں دے وقت صبر کرے گا، اللہ ذوالجلال انہاں نو شانہ عطا کر دے گا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ پریشان نہیں ہوئے، بلکہ اپنے مالک نو کہندے نے کہ اے مالک، اے امیہ، جنہ مرضی تو ظلم کمالے، جنہ مرضی تو ظلم کمالے، میں بلدی اگ تل ٹالے، میں کلمہ نہیں چھڑنا۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ جنیاں مرضی تکلیفاں دے لے، میں کلمہ نہیں چھڑنا ہے، اے جیڑا توحید دا رنگ میرے تے چڑھ گیا ہے، میں یہ نہیں چھڑ سکتا ہوں، نہیں چھڑ سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ، کیوں؟ میرے آقا نو تو جاندہ نہیں، میرے آقا نو تو جاندہ نہیں، کوئی ثانی اس دے نال دا نہیں۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں کہ میرے آقا نو تو جاندہ نہیں، کوئی ثانی اس دے نال دا نہیں، او آمینہ دا او لالے، او آمینہ دایو لالے، جندی جگ وچ کوئی نہ مثالے، میں کلمہ نہیں چھڑنا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ کہہ رہے ہیں کہ اوندہ جس دم میں دیدار کیتا، اوندہ جس دم میں دیدار کیتا، اے تن من میں اوندے تو وار دیتا، اوندہ جس دم میں دیدار کیتا، اے تن من اس تو وار دیتا، اے تن من اس تو وار دیتا، میرا سوہنا او با کمالے، میرا سوہنا او با کمالے، جنہیں میرے جیسی نے نل لالے، میں کلمہ نہیں چھڑنا۔ سامنے حضرت بلال رضی اللہ تعالی عنہ تے مشکل ٹائم آیا تے توحید دا دامن نہیں چھڑیا۔ میرے بھائیوں، عرض کر رہے ہیں چند آزمائشاں ایسیاں بھی نے جڑیاں اللہ ذوالجلال مومنانو آزمان دینے، کھرے اور کھوٹے دی پہچان کر دینے، جھوٹے اور سچے دی پہچان کر دینے۔ قرآن مجید تے غور کرنا، مالک کائنات نے فرمایا وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ ذوالجلال سچے اور جھوٹے دی پہچان کرنا چاہندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ سامنے حضرات، عرض کر رہے ہیں کہ اگر آزمائش آ جائے، پہلی بات ہے صبر کرو۔ اس آزمائش تے صبر کرنا ہے، اور مسلمان کی احتیاطی تدابیر اختیار کرنی چاہیے دیاں کی کرنی چاہیے دی۔ پہلی تدبیر، پہلا کام آزمائش دے وقت یا آزمائش تو پہلے انسان نو کرنا چاہیے ہر ٹائم اللہ ذوالجلال کولوں فتنیاں دے کولوں بچن دی دعا کر دے رہنا چاہیے، فتنیاں تو بچن دی دعا کر دے رہنا چاہیے، فتنیاں تو پناہ چاہیے منگ دا رہا کر، غور کر دے جانا، اگر پناہ منگیں گا
تو اللہ ذوالجلال دی حفاظت وچ رہ جاویں گا، اللہ ذوالجلال دی حفاظت وچ رہ جاویں گا۔ صحیح بخاری مسلم دی حدیث، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے، اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، قیامت دے قریب ایسے فتنے آنگے، ایسیاں زمائشاں آنگیاں کہ جیڑا بیٹھن والا بندہ ہے وہ کھڑے ہون والے نالوں بہتر ہوئے گا۔ انہیں فتنے آ جانگے، انسانوں پتہ ہی نہیں لگنا۔ آقا فرماندے نے القائد خیر من القائم، آقا فرماندے نے جیڑا بندہ بیٹھن والا وہ کھڑے ہون نالوں بہتر ہوئے گا، اور کھڑا ہون والا چلن والے نالوں بہتر ہوئے گا، اور چلن والا بندہ دوڑن والے نالوں بہتر ہوئے گا۔ کی مطلب ہے؟ آقا فرماندے نے اس قدر فتنے زیادہ ہو جانگے، تسی جس قدر اپنے آپنوں فتنہ دے کولوں بچاو گے انہا ہی بہتر رو گے، انہا ہی محفوظ رو گے۔ جیڑا بندہ فتنہ دے وچ مبتلا ہو گیا، جنہاں آزمائشاں نے گھیر لیا، فتنہ نے جنہاں گھیر لیا، اس بندے تے میں نو بڑا ہی افسوس ہے۔ جیڑا بندہ فتنہ دے اندر مبتلا ہو گیا، ان دے گمراہ ہون دے زیادہ چانس بن جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے بھائیو، اس پر فتن دور دے اندر پہلا کام کی کرنا چاہیے؟ تعوذوا باللہ، تعوذوا باللہ من الفتن ما ظہر منہا وما بطن۔ اللہ ذوالجلال دے کولوں ہر ٹائم دعا کریا کر، فتنہ دے کولوں پناہ منگیا کرنا کہ اللہ ذوالجلال جی جیڑے ظاہری اور باطنی جنہیں بھی قسمہ دے فتنے نے، اللہ سانو ساریاں نوں دے کولوں محفوظ فرما لوے۔ دعا کریا کر کہ اللہ سانو ظاہری اور باطنی فتنہ دے کولوں محفوظ رکھ لے۔ کیوں میرے بھائیو؟ جدوں انہاں فتنہ دی دعا کرو گے، مالک کائنات تو انہوں ضرور محفوظ کر لے گا۔ پہلا کام پناہ منگیا کرو، فتنہ کولوں بچن دی اللہ ذوالجلال دے کولوں دعا کریا کرو۔ اور دوسرا کام اس پر فتن دور دے وچ یہ کرنا ہے کہ انسان کتاب اللہ اور سنت رسول نو مضبوطی دے نال پکڑ کے رکھنا ہے۔ کتاب اللہ یعنی قرآن مجید اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین نو اپنے سامنے رکھنا ہے، اپنے سینے نہ لگانا ہے، ان دا مطالعہ کرنا ہے، ان دے مطابق اپنی زندگی گزارنی ہے۔ اس پر فتن دور دے اندر غور کر دے جانا۔ حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ وَعَزَنِي رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک دن ایسا بھی آیا کہ جگہ دے پیر نے سانو باز کیتا ہے، ایک دن محبوب نے سانو باز و تبلیغ کی تھی، ایسا باز کیتا ہے جن دے نال ساڑھے جڑے دل نے وہ ڈر گئے، دل ڈر گئے تے اکھاں دے وچوں آنسو بہنا شروع ہو گئے۔ میں کیا اللہ دے پاک نبی جی، صحابہ نے کیا سونے محبوب جی، اے جڑا تسی آج واز کیتا ہے بڑا ہی پر تاثیر ہے، اے سونے محبوب جی مزید سانو کوئی وصیت کر دے وہ۔ اللہ اکبر کمیرہ۔ محبوب کائنات فرمان دینے اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، فَمَنْ يَعِشْ مِنْكُمْ فَسَيَرَى اختلافاً کثیرا۔ اے دنیا والے یو، جیڑا بندہ تواڈے وچوں زیادہ عمر پاوے گا، لمبی عمر پاوے گا، وہ دیکھے گا کہ ان دے زندگی دے وچ بہت زیادہ فتنے آ جان گے، وہ اپنی زندگی دے وچ بہت زیادہ اختلاف پائے گا۔ سونے محبوب جی اس پر فتن دور دے اندر، اس اختلاف دے دور دے اندر سانو کی کرنا ہوئے گا؟ غور کر دے جانا، اس پر فتن دور دے وچ سانو کی کرنا ہوئے گا۔ آقا فرمان دینے علیکم بسنتی
علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین۔ آقا فرماندے نے اس پرفتن دور دے اندر تانوں میری سنت نو اپنانا ہوئے گا، میری سنت نو سامنے رکھ کے اندے تے عمل کرنا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور خلفاء راشدین اللہ ذوالجلال دے، اللہ ذوالجلال نے جنہوں نے مقام عطا کیتا ہے، محبوب کائنات ایمان لانے والے خلفاء راشدین تے تسی ایمان لانا ہے، اور انہاں دیا زندگیاں نو سامنے رکھ کے انہاں دیا زندگیاں دا مطالعہ کر کے تسی اپنی زندگی گزارنی ہے۔ دوسرا حل، دوسری تدبیر فتنے تو بچن واسطے اسی کی کرنا ہے؟ قرآن مجید نو اپنانا ہے، اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں نو اپنانا ہے۔ سنتاں نو اپناواں گے میرے بھائیو، ساڑی دنیا بھی بہتر بن جائے گی۔ کل قیامت والے دن اللہ ذوالجلال اس سونے محبوب دا ساتھ عطا کر دے گا، سونے محبوب دا ساتھ عطا کر دے گا۔ میرے بھائیو اسی مسائل بڑے سننے ہاں، لیکن عمل کوئی نہیں۔ مارو ہاں ذرا اپنے اپنے سونے چہریاں دے ہاتھ کنیاں کو سنتاں سی رکھیاں ہوئی ہیں، کنہ کو سنت نال سانو پیارے۔ میرے بھائیو ایمیں بات نہیں بننی صرف سنن دی حد تک۔ پہلے میں عرض کیتا ہے کہ صرف زبان نال کہہ دینا کہ اسی ایمان لے آئیاں، اللہ کہندے نے جنت ملنی نہیں، صرف اینے نال تانوں جنت نہیں ملنی، بلکہ جدوں سنتاں دے عمل بھی کرو گے مالک کائنات اس ٹائم تانوں جنت دا حقدار بنائے گا۔ بہرحال غور کر دے جانا سامنے حضرات، اگر دنیا تے رہندیاں ہوئے آئے محبوب کائنات دیاں سنتاں تے عمل کرانگے، اللہ ذوالجلال ساڑی دنیا بھی بہتر بنا دے گا، اور کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال سونے محبوب دا ساتھ بھی عطا کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ ذوالجلال سونے محبوب دیاں سنتاں تے عمل کرو گے مالک کائنات کل قیامت والے دن نبی دا ساتھ عطا کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میں کیوں نہ محبت دا اظہار کردا جاواں کہ آقا دیاں جنہیں اپنایا سنتاں جنت چے آقا جی دے نال ہوئے گا، اور ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا یوندہ رتبہ کمال ہوئے گا۔ اور رب نفس جدوں پکارے ہون گے، جدوں رب نفسی دے پکارے ہون گے، تھاؤں تھائیں کمب دے پیسارے ہون گے، پر اودوں بھی لاڈلے رب دے حبیب نو، اودوں بھی سونے لاڈلے حبیب نو، آقا نو بھی امت دا خیال ہوئے گا۔ آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں
جنت چے آقا جی دے نال ہوے گا۔ اور سامنے حضرات سنت رسول نال پیار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثر دا جام تینوں ملے پین نوں، کوثر دا جام تینوں ملے پین نوں، پلان والا آمنہ دا لال ہوے گا۔ اللہ اکبر کبیرہ، من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ دوسرا کام جڑا پر فتن دور دے وچ اسی کرنا ہے، سونے محبوب دیاں سنتاں نو اپنانا ہے، ان دے تے عمل کرنا ہے۔ اور تیسرا کام اور آخری میرے بھائیو کہ محبوب کائنات نے فرمایا اس پر فتن دور دے وچ جڑا بندہ استغفار زیادہ کرے گا، کی کرنا ہے؟ استغفار زیادہ کرے گا، مال کے کائنات انہوں ہر قسم دے فتنیاں دے کولوں، آزمائشاں دے کولوں، مصیبتاں دے کولوں محفوظ کر لیں گے۔ جڑا بندہ توبہ کردہ ہے، استغفار کردہ ہے، چل دا پھر دا استغفر اللہ کہندہ رہندہ ہے۔ سامنے حضرات قرآن مجید تے غور کرنا، اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، مال کے کائنات دے قرآن تے غور فرما دے جانا، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ اللہ ذوالجلال دا کثرت دے نال جے تسی استغفار کرو گے، استغفار کرتے رہو گے، اللہ ذوالجلال تانوں آزمائشاں دے کولوں بچا لوے گا، تواڈے گناہاں نوں معاف کر دے گا۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اگر کثرت دے نال استغفار کرو گے، توبہ کرو گے، اللہ ذوالجلال تواڈے گناہاں نوں معاف کر دے گا۔ وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، اللہ ذوالجلال آسمان تو مسلسل بارش برسا دیں گے، رحمت والی برکتاں والی بارش نازل کر دیں گے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ ذوالجلال مال بھی عطا کر دے منگے، اور اللہ ذوالجلال تینوں رزق بھی وافر مقدار چے عطا کر دے منگے، رزق بھی عطا کر دے منگے، اولاد بھی عطا کر دے منگے۔ میرے بھائیو، انسان دی سب تو وڈی پریشانی آج کل مال ہی ہے، دولت ہے، ہر بندہ پریشان ہے، جی مہنگائی بڑی ہے، بندہ ہی کچھ نہیں۔ میرے بھائیو استغفار کرو، اللہ ذوالجلال ہر چیز تواڈے واسطے کافی کر دیں گے، ہر چیز وافر مقدار وچ تانوں عطا کر دیں گے۔ اس واسطے میرے بھائیو اللہ ذوالجلال سانوں تھوڑا سن کے زیادہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ چوتھا کام اس پر فتن دور دے وچ اے کر لو
کہ اگر کوئی ازمائش مصیبت آ جاندی ہے تو اس ٹائم جلد بازی تو کام نہیں لینا، جلد بازی تو کام نہیں لینا۔ اگر کوئی بندہ تواڈے کول غلط خبر لے کر کے آندا ہے، ان دی تحقیق کر لیا کرو، ان دی تحقیق کر لیا کرو، ایویں سنی سنائی گل دے پیچھے نہ دوڑیا کرو۔ بہت زیادہ مسائل صرف ساڈی اس جلد بازی دی وجہ تو پیدا ہو جاندے نے۔ انسان مصیبتاں دے اندر، آزمائشاں دے اندر، پریشانیاں دے وچ مبتلا ہو جاندا ہے۔ اس واسطے قرآن مجید نے سانو نسخہ دسیا ہے کہ اگر کوئی بندہ تواڈے کول کوئی خبر لے کر کے آئے تو سب تو پہلے ان دی تحقیق کر لیا کرو۔ ایک قرآن مجید دی آیت سن کے تے میں بات دے اختتام دی طرف جانا، قرآن مجید دی بات غور کر دے جانا۔ اللہ ذوالجلال نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، ایمان والیاں نو مخاطب کیتا ہے، ان جاءکم فاسق بنبأ فتبینوا، اے دنیا والیو اگر کوئی بندہ تواڈے کول کوئی خبر لے کے آئے فتبینوا، تحقیق کر لیا کرو۔ تواڈیاں مصیبتاں دی، تواڈی آزمائشاں دی، تواڈیاں پریشانیاں دی ایک سب تو بڑی وجہ ہے کہ تسی تحقیق نہیں کر دے، جلد بازی دے وچ فیصلہ کر لیندے ہو، اور جلد بازی دا کیتا ہویا فیصلہ سانو پریشانیاں دی طرف لے جاندا ہے، سانو فتنیاں دے وچ مبتلا کر دیندا ہے۔ اس واسطے میرے بھائیو، اگر کوئی ایسی بات کوئی بندہ لے کر کے آندا ہے تو ان دی وضاحت پوچھ لیا کرو، ان دی گل دی تحقیق کر لیا کرو۔ اللہ ذوالجلال تھوڑا سن کے زیادہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ جب تک زندہ رکھے، اسلام تے زندہ رکھے، موت آئے آخری ٹائم اللہ زبان تے کلمہ جاری کر دے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔